الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور رحمن والا ہے کچھ سوچ علی کا رام بندہ ہوتا رب نو کعبے جماون دی کئی لوڑ ہا ہوتا ہم صحابی تے ہجرت دی شب اس طرح تے سماون دی کئی لوڑ ہا جے نا دسنی ہوندی عظمت بھرا دی تا وا ہاتھ بھرا تے نپ کے دکھاون دی کئی لوڑ ہا جے علی دا نہ جگ دے کوئی دشمن ہوتا رب نو